حکومت نے پٹرول تے ڈیزل 5-5 روپے سستا کر دتا۔ پٹرول دی قیمت 409 روپے 78 پیسے فی لیٹر مقرر۔ ڈیزل دی قیمت 409 روپے 58 پیسے فی لیٹر مقرر۔ پٹرولیم ڈویژن نے قیمتاں وچ کمی دا نوٹیفکیشن جاری کر دتا۔ اسلام آباد مذاکرات اجے ناکام نہیں ہوئے، پر امریکی رویے دی وجہ توں مشکل مرحلے وچ نیں۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی دی پریس کانفرنس۔ آکھیا، ایران توں افزودہ یورینیم دی منتقلی دی روسی پیشکش تے شکر گزار آں، تاہم افزودہ یورینیم دی منتقلی اتے غور نہیں ہو رہیا۔ دوجے پاسے ایرانی سپریم لیڈر آیت اللہ مجتبیٰ خامنہ ای دا کہنا ہے کہ ایران دی دلیرانہ مزاحمت نے ملک نوں امریکہ دا مقابلہ کرن لئی ہور مضبوط بنا دتا۔ ایران نے امریکہ تے صہیونی حملیاں دے خلاف ثابت کیتا کہ دشمن دی جارحیت دے خلاف پوری قوم اکٹھی ہے۔ پنکی the brand ہی اوہدا پھندا بنے گا۔ ایڈیشنل I جی کراچی آزاد خان دی نیوز کانفرنس۔ آکھیا، ملزماں دے فون دا فرانزک کرایا گیا۔ پنکی دے موبائل توں 869 نمبر ملے نیں، 132 کراچی دے نمبر نیں۔ اس نیٹ ورک which افریقہ دے لوک وی نیں، عورتاں لاہور وچ نیں۔ اسی اس کیس which Karachi تک محدود نہیں۔ ملزماں تے سہولت کاراں نوں وی پھڑ لتا جا رہیا ہے۔ پنکی دے بینک اکاؤنٹس دیاں تفصیلاں لے لتیاں گئیاں نیں۔ ملزماں ولوں 3 کروڑ دی ٹرانزیکشن کیتی گئی۔ پنکی دے خلاف سندھ وچ 20 مقدمے درج، چھ مقدمیاں وچ ملزمہ برکی ہو چکی۔ وڈی عید توں پہلے تاجراں تے شہریاں لئی خوشخبری۔ پنجاب بھر وچ 1 جون تک کاروباری اوقات دن دی رات 8 وجے تک پابندی۔ اطلاق صوبے بھر دی مارکیٹاں، شاپنگ مالز، ہوٹلز، کھان پین دیاں دکاناں تے ریسٹورنٹس اتے ہووے گا۔ 1 جون تک دکاناں 8 وجے دے بعد وی کھل سکن گیاں۔ نوٹیفکیشن جاری۔ بانی نال ملاقات تے اپوزیشن دی تجویز مسترد۔ سینیٹ وچ وزیراعظم دے مشیر رانا ثناء اللہ نے آکھیا، کمیٹی بنان دی کوئی گنجائش نہیں۔ قومی اسمبلی وچ وزیر پارلیمانی امور طارق فضل چوہدری نے آکھیا، بانی نال ملاقات وچ کوئی سیاسی مسئلہ نہیں، کہ ایوان یقین دہانی کرائے۔ پنجاب دے مختلف شہراں وچ بارش، ڈی جی خان، ملتان تے چیچہ وطنی وچ بدل وس پئے۔ این ڈی ایم اے دی آئندہ 12 توں 24 گھنٹیاں دے دوران بارش تے ژالہ باری دی پیش گوئی۔ اسلام آباد، پنجاب تے سندھ وچ تیز ہواواں دے نال بارش متوقع۔ گلگت بلتستان، آزاد کشمیر وچ وی گرج چمک دے نال بارش دا امکان۔ شمالی علاقہ جات وچ سیلابی ریلیاں تے لینڈ سلائیڈنگ دا خدشہ۔ تے پاک بنگلہ دیش ٹیسٹ سیریز دا دوجا میچ اج سلہٹ وچ کھیلا جاوے گا۔ امام الحق تے شاہین آفریدی نوں آرام دتے جان دا امکان۔ بابر اعظم تے خرم شہزاد دی پلیئنگ 11 وچ شمولیت متوقع۔ سلہٹ وچ بارش دی وی پیش گوئی۔ میچ متاثر ہون دا خدشہ۔ قومی ٹیم دے ہیڈ کوچ سرفراز احمد دا کہنا ہے، ڈھاکہ ٹیسٹ نوں بھل کے اگے ودھنا چاہندے ہاں۔ وکٹ تے موسم ویکھ کے کل تبدیلیاں دا فیصلہ کراں گے۔